محبوب آندے، میں کلی سجاوݨ دی کوشش کراں ہا۔ مہربانی بھائی۔ کدی میرے گھر میرے محبوب آندے، میں کلی سجاوݨ دی کوشش کراں ہا۔ اے زر کی زمانے تے جو کجھ وی ہے موں، میں ہر شے لٹاوݨ دی کوشش کراں ہا۔ اور او رکھدے قدم گھر دی چوکھٹ تے جوں ہی، میں پیراں تلے ہتھ دی تلیاں کریندم۔ میں سو سو چراغاں دی لڑیاں سجا کے تے روشن علاقے دی گلیاں کریندم۔ مہربانی، مہربانی ملکانہ صاحب۔ میں سو سو چراغاں دی لڑیاں سجا کے تے روشن علاقے دی گلیاں کریندم۔ او میری محبت تے امتحان منگدے، میں کڈھ کے جگر چار ڈلیاں کریندم۔ او آہدے مینوں صفت میری سݨا کوئی، میں نعتاں سݨاوݨ دی کوشش کراں ہا۔ اے زر کی زمانے تے جو کجھ وی ہے موں، میں ہر شے لٹاوݨ دی کوشش کراں ہا۔ تے بھائی جان، میں قائد آباد مشاعرہ پڑھدا پیاں، بھائی ندیم، میں اک گل دہرا دیواں۔ میں مشاعرہ پڑھدا پیاں، میں اک ایہہ جملہ پڑھدا پیاں، میں آکھیا میں نہایت ہی سنسنی آمیز جملہ پیش کردا پیاں۔ جاوید راز پچھوں بولیا، اس آکھیا، بھائی جان، تسی آکھو سنسنی خیز۔ میں آکھیا، سکول پڑھ لویا، تینوں پتہ لگ جاویا۔ سنسنی آمیز کینوں آہدن تے سنسنی خیز کینوں آہدن۔ میں مڑ آہدا پیاں، سنسنی آمیز جملہ۔ گل ہے کہ میں ہر حکم سجناں دے سر اکھیں رکھدم۔ میں ہر حکم سجناں دے سر اکھیں رکھدم۔ تے جو کجھ وی ہوندا ادھورا نہ ہوندا۔ مگر روسا مڑ وی ضرور ہوندا پیدا، تے روسا وی کجھ بن قصورا نہ ہوندا۔ مہربانی۔ میں ہر حکم سجناں دا سر اکھیں رکھدم، تے جو کجھ وی ہوندا ادھورا نہ ہوندا۔ مگر روسا مڑ وی ضرور ہوندا پیدا، تے روسا وی کجھ بن قصورا نہ ہوندا۔ میں وس وی مریندم مگر رب دی طرفوں کوئی ہک ادھ حکم میتھوں پورا نہ ہوندا۔ او لاڈ اچ میرے نال کبڑی کے ٹردے، میں مڑ مڑ مناوݨ دی کوشش کراں ہا۔ مہربانی۔ او لاڈ اچ میرے نال کبڑی کے ٹردے، میں مڑ مڑ مناوݨ دی کوشش کراں ہا۔ تے دعا ہے کہ اس توں پہلے کر لواں، مولا، مولا معراج دی رات دا واسطہ ای، مینوں میرے سجن دی ملاقات دے۔ مہربانی۔ مولا، مولا معراج دی رات دا واسطہ ای، مینوں میرے سجن دی ملاقات دے۔ جتنے سالاں دے وچ حیاتی میری، کٹھی زندگی دے سالاں دی ہک رات دے۔ جتنے سالاں دے وچ حیاتی میری، کٹھی زندگی دے سالاں دی ہک رات دے۔ ہووے کی؟ اوہدی آمد ہووے، چن چمکدا ہووے، رنگ برنگے فلک دے نظارے ہوون، شہر تقسیم ہووے، وچالے وچوں نہر چھوٹی کشادہ کنارے ہوون۔ مہربانی، مہربانی بھائی ندیم ملکانہ صاحب۔ اوہدی آمد ہووے، چن چمکدا ہووے، رنگ برنگے فلک دے نظارے ہوون، شہر تقسیم ہووے، وچالے وچوں نہر چھوٹی کشادہ کنارے ہوون، اور سبز قالین باہروں وچھائی ونجے، وچ قطاراں دے پھل پیارے پیارے ہوون، او سوار ہو کے کشتی پئے آندے ہوون، بچے پڑھدے کھلوتے سپارے ہوون۔ مہربانی۔ او سوار ہو کے کشتی پئے آندے ہوون، بچے پڑھدے کھلوتے سپارے ہوون، مرحبا مرحبا دی منادی ہووے۔ چنگی گھڑیاں وکھا نیک جذبات دے۔ جتنے سالاں دے وچ حیاتی میری، کٹھی زندگی دے سالاں دی ہک رات دے۔ میں ہر حکم سجناں دا سر اکھیں رکھدم، تے جو کجھ وی ہوندا ادھورا نہ ہوندا۔ مگر روسا مڑ وی ضرور ہوندا پیدا، تے روسا وی کجھ بن قصورا نہ ہوندا۔ میں وس وی مریندم مگر رب دی طرفوں کوئی ہک ادھ حکم میتھوں پورا نہ ہوندا۔ او لاڈ اچ میرے نال کبڑی کے ٹردے، میں مڑ مڑ مناوݨ دی کوشش کراں ہا۔ اے زر کی زمانے تے جو کجھ وی ہے موں، میں ہر شے لٹاوݨ دی کوشش کراں ہا۔ اور میں مدت دا مویا محبت دا قیدی۔ مہربانی۔